اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله تعالى عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي رب زدني علما رب زدني فهما رب زدني عملا أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم
فإن آمنوا بمثل ما آمنتم به فقد اهتدوا وإن تولوا فإنما هم في شقاق فسيكفيكهم الله وهو السميع العليم. وقال النبي صلى الله تعالى عليه وسلم من كانت الآخرة همه جعل الله غناه في قلبه أو كما قال عليه الصلاة والسلام أرسله الله بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا. یہ دل بھی صحابہ کا، یہ جان صحابہ کی، یہ دل بھی صحابہ کا، یہ جان صحابہ کی، قرآن سے ثابت ہے وہ شان صحابہ کی. یہ دل بھی صحابہ کا، راضی ہے خدا ان سے، راضی وہ خدا سے ہے، راضی ہے خدا ان سے، راضی وہ خدا سے ہے. اب ہو گئی دنیا کو پہچان صحابہ کی. یہ دل بھی صحابہ کا، اور جن کو پکاریں گے جنت کے دروازے، وہ جن کو پکاریں گے جنت کے دروازے، بے شک وہ صدیق اکبر، بے شک وہ صدیق اکبر ہے جان صحابہ کی. یہ دل بھی صحابہ کا، یہ جان صحابہ کی، قرآن سے ثابت ہے پہچان صحابہ کی. یہ دل بھی صحابہ کا. واجب الاحترام سامعین محترم، ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک دی ذات پاک واسطے خاص ہے. انگنت لا تعداد درود و سلام سید الاولین والآخرین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات بابرکات واسطے کہ جنہوں اللہ پاک نے رحمت للعالمین بنا کے مبعوث فرمایا ہے. میں مالک کائنات دا بے حد و بے حساب شکر گزار ہاں کہ جس مالک کائنات نے تواڈے پر انوار چہریاں دی زیارت دا موقع مہیا کیتا ہے. دعائے کہ اللہ ساڈا مل بیٹھنا اپنی بارگاہ وچ قبول فرما کے ذریعہ نجات بنائے. نبی کریم صلی اللہ علیہ وسلم کی حدیث پہ آگے کہ اللہ مسافر دی دعا رد نہیں کر دے. میں اپنی گفتگو دا آغاز چند دعائیہ کلمات تو کرنا. اے میرے اللہ، اسی گناہگار بڑے، سیاہکار بڑے، خطاکار بڑے، اسی چھوٹیاں موٹیاں جو نیکیاں کر رہے ہیں اپنی رحمت نہ اللہ قبول کر لے. اور میں مالک سانو سارے اخلاص جیسی دولت نال مالا مال فرما دے. حضرات محترم، تو صحباب دے پیش خدمت چند ایسی معروضات رکھنیاں نے
موضوع یہ وے کہ خود نو مضبوط بناؤ، مضبوط بناؤ، خود نو سنوارو، بہتر سے بہترین طرف سفر کرو۔ چند گزارشات پیش کرنے والے، مالک کو دعا ہے کہ اللہ اسی جو کچھ سنی اور سنائی اللہ سانو سن سنا کے عمل دی توفیق عطا فرمائے۔ اصول اپنا پرانا ہی ہے، سونا کسی نے نہیں، یاد رکھ لو، نہیں تو میں وضو کروا دینا جی، پھر نہ کیا جی۔ حضرات محترم توجہ، ہمیشہ اپنی امیداں نو زندہ رکھیا جائے، اپنے حوصلیاں نو پروان چڑھایا جائے۔ بڑے لوگ ملن گے جڑے امیداں دے پانی پھرن والے ہون گے، خود اپنی امیداں نو زندہ رکھیا جائے۔ مایوسی نو زندگی جو ختم کر دیو، کی ہویا ہے؟ غم آگے تے کی ہویا ہے؟ خوشیاں بھی دے آئے نا، پریشانیاں آگیاں تے کی ہویا ہے؟ خوشحالیاں بھی تے آئے نا، بیمار ہو گئی ہو تے کی ہویا ہے؟ صحتاں بھی تے آئے نا۔ پوری زندگی دا نچوڑ کٹ کے ویکھ لو، تو انو 1% بھی بیماری نظر نہیں آئے گی، 99% تو انو صحت نظر آئے گی۔ پوری زندگی دا نچوڑ کٹ کے ویکھ لو، پوری زندگی دے اندر 1% بھی پریشانیاں نظر نہیں آن گیا، خوشحالیاں تے خوشحالیاں نظر آن گیا۔ پوری زندگی دا کمپیریزن کر لو، غم خوشی دا کر لو، تو انو خوشیاں خوشیاں نظر آن گیا، غم بہت تھوڑے نظر آن گے۔ حضرات، اسی ہمیشہ امید رکھنی ہے، اچھی امید رکھنی ہے، اسی ہمیشہ خوشی وال دیکھنا ہے، رحمت وال دیکھنا ہے، خوشحالی وال دیکھنا ہے، مایوس نہیں ہونا، غم نو سامنے نہیں رکھنا، بیماری نو سامنے نہیں رکھنا، پریشانی نو سامنے نہیں رکھنا، ہمیشہ رب دی رحمت یقین رکھنا ہے، امید زندہ رکھنی ہے، خوشی وال دھیان دینا ہے، رب دی رحمت وال دھیان دینا ہے۔ اور جدو تسی اپنی امید نو زندہ رکھو گے، اپنے حوصلے جوان رکھو گے، انشاءاللہ تسی مضبوط بن جاؤ گے۔ دعائے مالک لو اللہ ساڈے حوصلیاں نو، ساڈی امیداں نو اللہ زندہ سلامت رکھن دی توفیق عطا فرمائے۔ کداں سلامت رہن گیاں، کداں امیداں سلامت رہن گیاں، کداں اسی اپنے آپ نو مضبوط کر سکنے ہاں؟ آؤ مالک کائنات دا قرآن سننا ہے، 2-3 پہلو تواڈے سامنے رکھنے نے، اور او بھی جو مالک کائنات نے تانوں مضبوط کرن دا اللہ نے بہترین طریقہ دسیا ہے۔ دعائے اللہ پاک عمل دی توفیق عطا فرمائے۔ توجہ سے سماعت فرمانا۔ اللہ فرماتے نے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم بھول گئے ہو جو درود دامن کرے، حضور دامن کرے، جناب محمد صلی اللہ علیہ وسلم اعلان سنا دیجئے۔ اللہ فرماتے نے ہو الذی ارسل رسولہ بالہدی ودین الحق لیظہرہ علی الدین کلہ وکفی باللہ شہیدا۔ یہ جڑا میں ٹاپک رکھا نا خود نو مضبوط کرن دا، یہ تہاڈی کشتی نہیں کروانی، یہ مضبوط کرنا ہے اپنے ایمان نو، مضبوط کرنا ہے اپنے ایمان تو فکر کرنی ہے، دین دا کام کرنے واسطے مضبوط کرنا ہے، دین تے عمل کرنے واسطے خود نو مضبوط کرنا ہے، اور دین بیان کرنے واسطے خود نو مضبوط کرنا ہے۔ دعائے یار توجہ نہ سماعت فرمانا ہے۔ اللہ فرماتے ہیں هو الذی ارسل رسولہ بالہدی ودین الحق لیظہرہ علی الدین کلہ وکفی باللہ شہیدا۔ اللہ فرماتے ہیں اسی اپنے سونے نبی نو دین حق دے نال مبعوث کیتا ہے،
توجہ رکھیے گا اللہ جی ساڈا نبی دنیا تے آیا وے میرے نبی دے آن دا مقصد کی ہے میرے اللہ فرماندے نے لیظہرہ علی الدین کلے میرا نبی آئے گا میرا سونا نبی دنیا تے آئے گا آ کے دین نو غالب کرے گا میرا سونا نبی آواز دی سمجھ آندی نبی علیہ السلام دنیا تے آؤں گے دین نو غالب کر کے توجہ رکھیے گا مالک کائنات نے نبی پاک علیہ السلام دے دنیا تے آؤں دا مقصد بیان فرمایا ہے اللہ جی میرا نبی کل ہے میرے نبی دا تے باپ بھی دنیا تو رخصت ہو گئے نے ماں بھی دنیا تو چلے گئی ہے کفالت کرنے والا چچا بھی دنیا تو چلا گیا وے حفاظت کرنے والا آپ دا دادا بھی دنیا تو چلا گیا وے قوم جو جان دی دشمن ہے آپ دا قبیلہ جان دا دشمن ہے اللہ نبی دین دا مشن لے کے میدان چ نکلن گے نبی دا سہارا کون بڑھے گا مشکلات دا سامنا کرنا پہ جائے گا میرے نبی دا ساتھ کون دے وے گا مال کے کائنات نے فرمائے اللہ فرمان دے نے وہ الذی ارسل رسولہ بالہدی و دین الحق لیظہرہ علی الدین کلہ وَكَفَى بِاللَّهِ شَهِيدًا میرا نبی دنیا کے دین و غالب میرا نبی کرے گا میرا نبی کرے گا کہنے کرے گا اللہ جی میرا نبی کل ہے میرے نبی دے کول فوج بھی کوئی نہیں میرے نبی پاک دے کول اسلحہ بھی کوئی نہیں میرا نبی مشکلات دا سامنا کہنے کرے گا خود نو مضبوط کہنے کرے گا اللہ فرمان دے نے محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم محمد الرسول اللہ والذین معه اشداء علی الکفار رحماء بینہم تراہم رکعا سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا اللہ فرمان دینے لوگو میرا نبی نکلے گا توحید دی دعوت لے کے میرا نبی نکلے گا اللہ دی یکتائی دی دعوت لے کے میدان عمل جو نکلے گا میرا نبی نکلے گا آپ دے نال منت رلے گا میرا پیارا صدیق صداقتہ والا آپ دے نال ملے گا آپ دے مشکلات دا سامنا کرنے واسطے میرا عمر آئے گا جرری بہادر آگے نبی دا سہارا بنے گا والذین معه میرا عثمان آئے گا اپنے مال لو نبی پاک دے دین دے مشن دی تکمیل واسطے قربان کرے گا والذین معه میرا علی آئے گا جرت و بہادری دے نال دین و سہارا دے گا والذین معه کوئی حبشہ تو چلے گا نبی دے قدمہ چے آئے گا والذین معه نبی نو مشکلات دا سامنا اگر کرنا پہ جائے گا میرے مالک فرمان دینے والذین معه وہ حبشے تو چلے گا نبی دے قدمہ چاہے گا کوئی فارس تو چلے گا نبی دے قدمہ چاہے گا نبی دا سہارا بنے گا نبی دے نال جنگجو بنے گا والذین معه و یار اے دین دی تکمیل دے مشن واسطے اگر غلبہ اسلام دی تکمیل واسطے اسلام نو قربانیاں دیاں لوڑاں پہن گیاں میرے نبی دے صحابہ قربانیاں دین گے والذین معه اگر دین اسلام نو جانا دیاں لوڑاں پہن گیاں والذین معه میرے نبی دے صحابہ جانا دیاں قربانیاں دین گے والذین معه اگر دین اسلام واسطے مال قربان کرن دیاں واریاں ہون گیاں والذین معه میرے نبی دے صحابہ اپنا مال خرچ کرن گے والذین معه او یار تینو والذین معه دا ترجمہ نہیں ہوندہ سن کے لے جاوے والذین معه اگر دین اسلام واسطے بیٹیاں دیا قربانیاں دیا واریاں ہون گیاں والذین معه نبی دے صحابہ اپنے بیٹے قربان کرنگے والذین معه اگر دین اسلام نو مشکلات دا سامنا کرنا پوے گا سینہ سفر بننگے نبی دے صحابہ بننگے والذین معه اگر دین اسلام دی تبلیغ واسطے میدان عمل جو نکلنا پوے گا والذین معه نبی دے صحابہ نکلنگے والذین معه اگر دین اسلام دی
تبلیغ واسطے بدن تے چوٹاں کھانیاں پین گیاں والذین ماہو میرے نبی دے صحابہ بدن تے چوٹاں بھی کھان گے والذین ماہو اگر دین اسلام واسطے لوگاں دیاں گالیاں سننے پہ جان گیا میرے نبی دے صحابہ دین واسطے گالیاں برداشت کرن گے والذین ماہو اگر دین اسلام واسطے بدن تے پھٹ لگ گئے بٹ برداشت کرن دیاں واریاں ہون گیاں نبی دے صحابہ اپنے جسم دے زخماں دے پھٹ برداشت کرن گے والذین ماہو اگر دین اسلام واسطے گلے دے اندر رسیاں ڈالیاں جان گیاں نبی دے صحابہ اپنے گلے دے اندر رسیاں ڈلوانا پسند کر لین گے والذین ماہو و یار تو اج تھوڑا جا پریشان ہو جانا ہے دین دا کم کرنا ہے پریشانی آ جائے دکھ آ جائے مصیبت آ جائے حالات مقابلہ کر لین تو کم چھڑ دینا ہے دین تو سیڑ تے ہو جانا ہے میرے نبی دے صحابہ نے تن نہیں دیکھیا من نہیں دیکھیا تن بھی قربان کر چھڑے آوے من بھی قربان کر چھڑے آوے او یارو اگر دین اسلام واسطے قربانیاں دیاں واریاں آئیاں نے میرے نبی دے صحابہ نے بڑھ چڑھ کے قربانیاں دیتیاں نے او یار آویک تے سینا تو بھی دین دا کم کرنا ہے تو بھی دین تے عمل کرنا ہے میرے نبی دے صحابہ نو دین تے عمل کرن دی وجہ تو کتے آپ دے بیٹے مصیبہ کیتا جا رہے آوے کتے بیویاں نو قتل کیتا جا رہے آوے کتے نبی دے صحابہ دیاں بیویاں نو بیوہ کیتا جا رہے آوے اللہ دی قسمے اے اللہ پاک نے تیرے میرے سامنے مثال رکھی ہے تے اللہ کی فرما دینے میں انہاں دیاں مثالاں ویکھیاں نے میں انہاں دا انداز ویکھیا وے میں انہاں دا کردار ویکھیا وے ایسے کردار دے غازی نے اللہ کی فرما دینے اولائکا حزب اللہ الا ان حزب اللہ هم المفلحون اللہ فرماندے نے انہاں دین واسطے قربانیاں دتیاں نے ہر مشکل دا ہر مصیبت دا سامنا کیتا ہے میں رب نو انہاں دا انداز اتنا اچھا لگے ہے میں اللہ نے انہاں نو اپنی جماعت دے بندے بنا لیا ہے اپنی گروہ دے بندے بنا لیا نے اللہ کہندے میں انہاں تے راضی ہو گئے ہیں انہاں نے جاناں دے نذرانے دیتے انہاں نے مال دیتا ہے مشکلات دا سامنا کیتا ہے اے میرے گروہ دے بندے نے پکے جنتی نے آؤ محبتیاں بولیاں بول جاوا صحابہ پیار صحابہ پیارے ہے پکے جنتی سارے دے سارے صحابہ پیارے ہے پکے جنتی سارے دے سارے اور دین واسطے جنہ تن من لٹایا ہے دین واسطے جنہ تن من لٹایا ہے رضی اللہ عنہ دا رب تمغا پایا ہے عظمت صحابہ دے کیا ہے کہنے عظمت صحابہ دے کیا ہے کہنے ہے میرے نبی دی آنکھیاں دے تارے صحابہ پیارے ہے پکے جنتی سارے دے سارے اصحاب نبی دا تو شان ویکھ لے اصحاب نبی دا تو شان ویکھ لے اصحاب نبی دا تو شان ویکھ لے کھول کے تو رب دا قرآن ویکھ لے دس دے پہلے سارے دے سارے قرآن دے پارے صحابہ پیارے ہے پکے جنتی سارے دے سارے اللہ فرماندے نے اعوذ باللہ من الشیطان الرجیم محمد رسول اللہ والذین معه اشداء علی الکفار رحماء بینہم تراہم رکعا سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا سیماهم فی وجوہہم من اثر السجود ذلك مثلهم في التوراة ومثلهم في الانجیل ایسے کردار دے غازی لوگ سن
ایسے مضبوط لوگ سن. سامنے نہیں دیکھے ہے لشکر زیادہ ہے, سامنے نہیں دیکھے ہے کفار اصل نال لیس نیار نے, پریشان نہیں ہوئے, مضبوط سن ایمان دے لحاظ نال, مضبوط سن کردار دے لحاظ نال. اج یار ویکھ تیرا میرا ایمان کیسا, اسی کھانے دی پلیٹ تے ایمان دے بیٹھنے ہاں, اسی منہ بولی رکھ گے میرا سجن لگدا ہے, میرا بھرا لگدا ہے, میرا عزیز و اقربا لگدا ہے, بدعت دا شکار ہو جانے ہاں. تیرا ایمان مضبوط ہونے والا ہے, تیرا توکل مضبوط ہونے والا ہے. آؤ حضرت جی اپنے آپ کو مضبوط کیجئے, غیراں دا خیال رکھنا ہے, انہاں دی عقیدے دا خیال رکھیے, انہاں دی رسم و رواج دا خیال نہ رکھیے, انہاں دی فکر کیجئے, انہاں دے دین دی فکر کیجئے, انہاں دے رسم و رواج دی فکر نہیں کرنی. مال کے کائنات نے تینوں میں پیغام دیتا ہے, لوگوں مضبوط ہو جاؤ, اپنے آپ کو سہارا دیجئے, کسی دا سہارا مت لیجئے. اللہ جی سہارا کیویں ملے گا؟ مال کے کائنات دا قرآن ہے, اللہ فرماتے نے ما اصاب من مصیبت الا باذن اللہ. اللہ میں جڑی پہلے مثال صحابہ دی دیتی ہے نا, اس وجہ تو دیتی ہے, مال کے کائنات نے تین میں پیغام دیتا ہے. اللہ فرماتے ہیں فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدِ اهْتَدَوْا. ایمان والے ہو اگر چاہتے ہو تواڈا ایمان اللہ قبول کر لین, اگر چاہتے ہو اللہ تواڈے ایمان شرف قبولیت نال نواز دین. میرے اللہ فرماتے نے میرے نبی دے صحابہ جیسا ایمان تسی بنا لو, اللہ تواڈے ایمان کو قبول کر لین گے. ہن نبی دے صحابہ دا ایمان تواڈے سامنے رکھن لگے ہیں. اللہ فرماتے ہیں ما اصاب من مصیبت الا باذن اللہ. او یار جڑیاں مصیبتاں ہوندیاں نے, جڑیاں پریشانیاں ہوندیاں نے, جڑے غم آ جاندے نے, اللہ فرماندے نے فالا باذن اللہ, میں اللہ دی اجازت دے نال آوندے نے, میں اللہ ازمائش کرنا وا. اپنے آپ کو مضبوط رکھیے گا, بدگمانی نہ کریے گا, مایوس نہ ہوئیے گا. اور یار آج حکیم دی دکان تے چلا جاوے, حکیم دی دکان تے لیبل لگیا مایوسی گناہ ہے, اور حکیم دی دکان دا لیبل پڑھ کے پھکیاں کھانیاں شروع کر دیندے ہو. میرا مالک فرماندا مایوس نہیں ہونا ہے. رب دا قرآن اعلان پیا کردا ہے, اللہ فرماندے نے وَمَن يَتَوَکَّلْ عَلَى اللَّهِ فَهُوَ حَسْبُهُ فَهُوَ حَسْبُهُ. جیڑا بندہ میں اللہ تے پکیاں امیداں لا لیندا وے, میں اللہ نو اپنا, میں اللہ تے اپنا بھروسہ رکھ لیندا ہے. میرے اللہ فرماندے نے میں او دے بھروسے نو ضائع نہیں کردا, بلکہ میں اس بندے نو کافی ہو جانا وا. اور یار نبیاں دیاں مثالاں تیرے سامنے نے. جناب ابراہیم علیہ السلام اگ تے جانا گوارا کر لے, وجہ کی ہے امید زندہ سی کہ میرا رب میرے نال ہے. میرے نبی علیہ السلام غار دے اندر موجود نے, امید زندہ ہے. ان اللہ معنا, میرا رب میرے نال ہے, امید زندہ کیجئے. میرے نبی دے صحابہ نے, میرے نبی پاک علیہ السلام نے فرمایا ہے رب دا نبی ہے سمندراں دیاں تہواں چ چلا گیا وے, مچھلی دے پیڑ دے اندر چلا گیا وے, اندھیرے اندھیرے موجود نے, اس اندھیریاں دے اندر امید زندہ وے, اللہ تے توکل زندہ وے, اللہ تے بھروسہ زندہ ہے. او یار اپنا بھروسہ ٹوٹن نہ دیا جے, اپنی امید نو زندہ رکھیا جے. اوتھے فرمایا لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین. او یار نبیاں نے مشکل ویلے امید نو زندہ رکھیا وے. اللہ دی قسم اٹھا کے کہنا, اللہ پاک نے فرمایا فاہو حسبو فاہو حسبو. جڑا میرے تے امید زندہ رکھ لیندا ہے, جڑا میرے بارے اچھا گمان رکھ لیندا ہے, اللہ فرماندے نے اسی اونوں کافی ہو جانے ہاں, اسی اونوں کافی ہو جانے ہاں. او یار پریشانیاں آ جاندیاں نے, حالات پریشانی کرن والے نے, پریشان نہیں ہونا, امید زندہ رکھنی, اپنے رب دے توکل رکھنا ہے. اللہ فرماندے نے ان اللہ یحب المتوکلین.
جڑے لوگ اللہ تے توکل تے اللہ تے امید پختہ رکھتے ہیں نا، اللہ فرماتے ہیں میں ایسے لوگوں نال پیار کرنا، اللہ محبت کرتے ہیں۔ بھروسہ رکھنا ہوا ہے تو رب دی رحمت رکھیا کرو، ساڈا تے آئی رب ہے۔ اور کدی بھی اپنی مال تے اپنے پیسیاں تے مان نہ کریا جے، جڑی تہاڈی امید رب تے نا اس امید تے مان کریا جے۔ اللہ فرماندے نے جیڑا بندہ میرے بارے گمان رکھدا ہے نا، میں اپنے بندے دی کانڈ نہیں لگن دینا۔ آنا عند ظن عبدی بھی، وہ بندیا پریشان کیوں ہوتا ہے؟ تم میرے بارے اچھا گمان رکھ، اچھی امید رکھ۔ اللہ کہندے نے جی تیری امید تے پورا نہ اترا تے مینوں نہ کہیں، میرا در اتنا وسیع ہے۔ اللہ کہندے نے تو اگر میری طرف چل کے آئے گا میں دوڑ کے آواں گا۔ صحیح حدیث ہے، اسی رب وال جاندے ہی نہیں، ساڈیاں امیداں ایم این اے دے ایم پی ایم این اے ساڈیاں امیداں، پیسے والے بندے ساڈیاں امیداں، کدی رب تے امیداں رکھیاں جے؟ رب تے ساڈا بھروسہ ہی کوئی نہیں، پیسے تے بھروسہ رکھ کے بیٹھے ہو۔ اللہ تے بھروسہ رکھنا ہے۔ نبی اسلام دے صحابہ پریشانی دا عالم ہے، خندق کھود رہے نے، پسینے و پسینے، بھوک لگی ہے، پیڑ تے پتھر بنے نے۔ فرمایا حضور اللہ دی مدد نہیں آ رہی۔ نبی اسلام فرماندے نے مَثَلُ الَّذِينَ خَلَوْا مِن قَبْلِكُمْ مَسَّتْهُمُ الْبَأْسَاءُ وَالضَّرَّاءُ، تانوں تے مصیبت آئیاں ہی نہیں، تانوں تے ٹینشن آئیاں ہی نہیں۔ نبی اسلام فرماندے نے پہلے جڑے نبی آئے سن، نبی دی امت آئی سن، دین دی وجہ تو اتنا تنگ کیتا گیا ہے، جسم تے لوہے دیاں کنگیاں پھیریاں گئیاں، جسم تے آرا رکھ کے پھیریا گیا ہے، جسم تے ٹوٹے ٹوٹے کر دیتے گئے۔ تے او لوگ تے نبی کہندے سی متا نصر اللہ، کدوں رب دی مدد آئے گی؟ ایویں پریشان ہو جاندے ہو۔ اللہ دی قسمیں کدے سوچو تہاڈے تے کام آئے کوئی نہیں، تہاڈے تے پریشانیاں تے آئیاں کوئی نہیں، تہاڈے تے غربتاں آئیاں کوئی نہیں، پھر بھی رب تے شکوا کردے ہو، رب تے نا امیدی دا اظہار کردے ہو، مایوسی دا اظہار کردے ہو۔ اللہ دی قسمیں نبی دے صحابہ ویکھی ہے، اج ون سمنا کھا کے بھی شکوے رب دے کرنا ہے۔ نبی اسلام دے صحابہ پتے کھا کے گزارا کردے سن، نبی اسلام دے صحابہ 7 دن بھوکیا رہ لیندے سن، کھجور دی گڈلی چوس چوس کے گزارا کردے سی۔ اج شکوا رب دے کرنا ہے؟ نہ میرے ویر، مضبوط بنا اپنے ایمان نو، اپنے ایمان نو مضبوط کر کہ او رب ہے، او یقیناً پالن والا ہے، او دے ہر کام جی حکمت ہے، اگر مینوں نہیں ملیا ضرور جی حکمت ہوئے گی۔ تو نبی پاک علیہ السلام فرماندے نے ایک سورت دی چھوٹی جی تفسیر کر کے اجازت چاہواں تواڈے کولو، اگر چاہندے ہو مضبوط بن جاؤ، تواڈا ایمان مضبوط بن جائے، دین تے عمل کر لگیا تانوں مضبوطی مل جائے، دین بیان کر لگیا تانوں مضبوطی مل جائے، دین دا کام کر لگیا تانوں مضبوطی مل جائے۔ اب ایک سورت دی تفسیر سامنے رکھے آجے، مالک کائنات نے چھوٹے جی سورت نازل فرمائی ہے، اس سورت دا نام ہے سورت الضحیٰ ہے، بڑی پیاری سورت ہے۔ کدے تنہائی دے ویلے جتے فیس بک تنہائیاں جو چلا لیندے ہو، کدے تنہائیاں جو واٹس ایپ چلا لیندے ہو، دیگر مواد دیکھ لیندے ہو، یار کچھ ٹائم کٹ گئے کتے سورت ضحیٰ دی تفسیر پڑھ کے ویکھے آجے، اللہ دی قسمیں تیرے غم دور ہو جان گے، تیریاں مایوسیاں ختم ہو جان گیا، تیریاں نا امیدیاں ختم ہو جان گیا۔ اللہ فرماندے نے وَالضُّحَىٰ وَاللَّيْلِ اِذَا سَجَىٰ، اے اللہ پاک نے نا دو قسمہ اٹھائیاں نے، دو قسمہ۔ اللہ پاک دی مرضی، اللہ جس چیز دی مرضی قسم اٹھائے، لیکن سانو نبی اسلام نے پابند کیتا ہے اسی اللہ دی قسم تو علاوہ کوئی قسم نہیں اٹھا سکتے۔ ایتھے کوئی مسجد دی قسم چکدا ہے، کوئی قرآن دی قسم چکدا ہے، کوئی ماں دی قسم چکدا ہے، یہ سب فضول نے، ایک قسماں نہیں چکنیاں چاہیے۔ اگر قسم اٹھانی ہے نا اللہ دی قسم اٹھاؤ، اللہ اجل واللہ باللہ تاللہ، ایک قسماں نے اللہ دی قسم اٹھانی چاہیے۔ تے اللہ
جس چیز دی مرضی قسم چکے جدا اللہ باغ نے بندے نو بنایا ہے فرمایا والتین والزیتون وطور سین 5 قسماں چکیاں پھر فرمایا بندیا تینوں سونا بنایا ہے اللہ جی قسماں نام ہی چک دے اسی پھر بھی مان لینا سی اللہ کہندے نے مقصد اے وے تینوں تیری جلال دا پتہ چل جائے تینوں تیری عزت دا پتہ چل جائے آ میں رب نے اے خطاب نبی اسلام نو اے مخاطب کون ہے سورت دے نبی اسلام تے خطاب پوری امت نو اے نبی پاک صلی اللہ علیہ وسلم چند دن گزرے نے صحیح بخاری دی حدیث پاک ہے نبی صلی اللہ علیہ وسلم تے وہی آئی کوئی نہیں ابو لہب دی بیوی نے تانا دیتا ہے آپ دیئے تیرا شیطان تیرے تے آنا بند ہو گیا نعوذ باللہ تیرے رب نے تینوں چھڑ دیتا ہوئے اللہ پاک نے آسمان تو قرآن نازل فرمایا ہے اللہ فرماتے نے وَالضُّحَى وَاللَّيْلِ اِذَا سَجَا اللہ پاک نے 2 قسماں چکیاں نے اللہ فرماتے نے چاشت دے ویلے دی قسم ہے او دوسری قسم جدو رات چھا جاندی اس اندھیرے دی قسم ہے 2 قسماں چک کے فرمایا ہے اللہ فرماتے نے وَالضُّحَى وَاللَّيْلِ اِذَا سَجَا ما ودعک ربک وما قلی میرے محبوب جے اپنے آپ نو حوصلہ دیجئے اپنے آپ نو مضبوط کیجئے لوگاں دیاں گلاں دے مگر نہ لگیا جے لوگاں دے تانیاں دے مگر نہ لگیا جے میں اللہ اعلان کرنا ما ودعک ربک وما قلی سونے محبوبہ سی تانوں چھڈیا بھی نہیں تے ناراض بھی نہیں ہوئے ایک مخاطب نبی پاک نے خطاب مومناں نو وے خطاب نبی پاک دی امت نو وے اللہ فرماتے نے اے میرے نبی دی امت والیو میں اللہ دا اعلان ہے وے مصیبتاں دے ویلے پریشانیاں دے ویلے مدو گمانی نہ کریا جے پتہ نہیں ساڈی رب سندا کوئی نہیں لوگ کہندے نا ساڈی رب سندا ہی نہیں انہاں دی موڑ دا کوئی نہیں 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 میرے ویر جے اللہ فرماندے نے اسی تانوں چھڈیا کوئی نہیں اپنی تخلیق تے غور کرنا ماں دے پیٹ دے اندر سی اسی اودوں بھی نہیں چھڈیا اوتے بھی تینوں رزق دتا وے باہر آیا سے دند دیتے کھان پین واسطے تینوں چھڈیا کوئی نہیں تیری رہنمائیاں کیتیاں نے تیرے واسطے پھل بوٹے لگائے نے قسم دیاں نعمتاں دتیاں نے تیرے واسطے اے میرے بندے تینوں اسی چھڈیا کوئی نہیں ما ودعک ربک وما قلی اللہ کہندے نے اسی تینوں چھڈیا بھی نہیں تیرے تے ناراض بھی نہیں ہوئے اج بیماری آ جائے 2 دن 4 دن ہفتہ بیماری آ جائے رب تے شکوے شروع کر دینا وے او یار رب دا نبی ہے 17 سال بیماری رہی ہے رب نہ شکوا نہیں کیتا ہے امید زندہ رکھی ہے اپنے آپ مضبوط کیتا ہے اگر جناب تنگ دستیاں دیاں واریاں آ جائے اگر پریشانیاں دیاں واریاں آ جائے نبی نے رب دا نبی ہے حضرت یعقوب علیہ السلام 40 سال پریشان رہے نے اتنا پریشان رہے نے رو رو کے اکھاں دیاں بنائیاں مک گئیاں نے آندے نے انما اشکو بثی و حزنی اللہ اپنی امید نو زندہ رکھیا وے آندے نے مینوں یوسف دیاں خوشبوواں دیاں نے مینوں یوسف دیاں خوشبوواں دیاں نے تے بیٹے کہن لگے نواں کہن لگیاں بابا تینوں بھلیکھا پیندا ہے بڈھا ہو گیا بابا لیکن امید زندہ ہے 40 سال گزر گئے نے اکھاں دی بینائی مک گئی ہے رب تے توکل اتنا ہے رب تے بھروسہ اتنا مضبوط ہے آندے نے نہیں نہیں میرا یقین ہے میرا یوسف مینوں ملے گا حضرت یعقوب علیہ السلام 40 سال تک امید نو زندہ رکھیا ہے رب نال نا امیدی دا اظہار نہیں کیتا ہے یار اگر تے ٹینشن آ گئیاں نے اج لوگ پریشان ہو جاندے نے بیٹیاں رب دے دے 1 دے دے 2 دے دے 3 دے دے پریشان ہو جاندے نے یار نبی شعیب نو رب نے بیٹیاں دتیاں نے پریشان ہویا کر اللہ فرماندے نے ما ودعک ربک وما قلی او میرے بندے حالات جیسے تیسے بھی ہو جان میں رب تینوں چھڈ نہیں سکدا مینوں تیرے نال بڑا پیار ہے میں تینوں اپنے ہتھاں دے نال بنایا ہے تے نال میں بڑا پیار کرنا وا ما ودعک ربک وما قلی وللآخرۃ خیر لک من الاولی اس جملے تے ذرا غور کیجئے گا اللہ فرماندے نے وللآخرۃ خیر لک من الاولی وللآخرۃ
आखिरतु खैरुल लका मिनल ऊला। ओ यार अज जड़ी थोड़ी जी जिंदगी ये दुनिया दे अंदर गुजारे आवे, मेरे अल्लाह फरमांदे ने ए तेरे काम नहीं आउणी। इस जिंदगी नो बेहतर आखिरत दी जिंदगी तेरे वास्ते वे। ए जिंदगी जड़ा धोखे दा समान है, दुनिया दी जिंदगी कैसी जिंदगी है, वमल हयातु दुनिया इल्ला मताउल गुरूर, धोखे दा समान जिंदगी है। ओ यार जेड़ी जिंदगी धोखा वे ओदे मगर लग पिया वे, जेड़ी आखिरत वसीयत तेरे वास्ते बेहतर है ओनू आखिरत नू भुल गया वे। ओ यार सुबह नू जाना वे काम ते चला जाना है दुनिया वास्ते, बच्चियां दा पेट पालना है, काम ते जाना है, दुनिया हासिल हो जाए, ठगियां फराड करना है, दुनिया हासिल हो जाए। मेरे अल्लाह फरमांदे ने वलल आखिरतु खैरुल लका मिनल ऊला। मजबूत बन जाओ, ये दुनिया नहीं कम आनी, ये बेवफा दुनिया है। जिन्हें दुनिया नाल वफा की, दुनिया ने मुंह दे बल गिराया उस बंदे ने। आखिरत नू तरजीह दीजिए, आखिरत की फिक्र कीजिए। तिरमिज़ी दी हदीस पाक है, जेड़ा बंदा आखिरत नू तरजीह देंदा है, दुनिया नू तरजीह नहीं देंदा है, अल्लाह ने उहदे वास्ते 3 इनाम तैयार कीते ने। नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम फरमांदे ने मन कानतिल आखिरतु हम्महु जअलल्लाहु गिनाहु फी कल्बी। जेड़ा बंदा दुनिया नू तरजीह नहीं देवेगा, दुनिया दी रौनकां वाल नहीं वेखेगा। इत्थे पता की हुंदा है, किसी को गड्डी नवी है ना तो दिल च दुनिया की लालच मेरे को भी होनी चाहिए है। लोग की कहणगे इन्नियां पैलियां दा मालक तेरे को गड्डी नहीं है, दुनिया की लालच नहीं। वेद अवेख जेड़ा बंदा आखिरत वाल वेखेगा, आखिरत तरजीह देवेगा ना, उन्हें 3 इनाम मिलने। पहला इनाम नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम फरमाते ने अल्लाह पाक ओदे दिल दे अंदर वसअत पैदा कर देंदे ने, ओदे दिल दे अंदर गिना पैदा कर देंदे ने। कई ऐसे मुरब्बियां दे मालिक मिलणगे, बैंक बैलेंस करोड़ां अरबां होएगा, दिल दे बड़े थोड़े जे होणगे। अज जिन्हों कहंदे ने शोधा जिहा, ऐसे जो लोग तुहानूं नज़र आउणगे। लेकिन जेड़ा बंदा आखिरत नूं अपना सामने रख के अमल करदा ना, नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम फरमांदे ने अल्लाह उहदे दिल च वसअत पैदा कर देंदे ने। दूसरा इनाम की है, नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम फरमांदे ने व जमाअहु शमलहु। अल्लाह पाक जेड़ा बंदा आखिरत नूं तरजीह देंदा, आखिरत दे बारे सोचदा वे, अपने आप नूं मजबूत रखदा, दुनिया दे विच नहीं वड़दा, दुनिया दे बारे नहीं सोचदा, दुनिया हासिल करन दे बारे नहीं फिक्र करदा है। जेड़ा बंदा आखिरत दी फिक्र करदा है, नबी सल्लल्लाहु फरमांदे ने अल्लाह पाक ओहदे उलझे बिखरे सारे मामलात ठीक कर देंदे ने। अज किन्ने लोग नजर आउणगे गोलियां खा खा के रात नूं सौणगे, नींद फिर नहीं आउंदी, परेशानियां बजी नींद नहीं आउंदी। कोई वजीफा दस दिओ घटा आवे तैनूं नींद, रब नूं याद नहीं करदे, आखिरत नूं याद नहीं करदे। जदों होवेगा हिसाब वेखी जाएगी, लै नतीजा ले ला। फिर हजरत जी मजबूत करो अपने आप नूं, आखिरत वाल तवज्जो रखो। दुनिया की गल है ना, दुनिया मिल जाए तुहानूं, आओ फिर तीसरा इनाम नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम फरमांदे ने जेड़ा बंदा आखिरत वाल वेखदा है, आखिरत नूं तरजीह देंदा है, नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम फरमांदे ने व अततहु दुनिया व हिय रागिबा। बड़ी कमाल दर्जे दी हदीस है, दिल दी तख्तियां ते नोट करके लै जावे। तीसरा इनाम उस बंदे दा है वे, नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम फरमांदे ने जेड़ा बंदा आखिरत दे बारे फिक्र करदा है, दीन नूं तरजीह देंदा है, दीन वास्ते खुद नूं सहारा देंदा, दुनिया दी नहीं सोचदा है। नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम फरमांदे ने तीसरा इनाम दुनिया ओदे कोल नक रगड़ रगड़ के जलील होकर कदमां च आएगी। नौकरी कर दो, सुबह 2 बजे भजदे हो, भाजी 2 बजे किथे जी ड्यूटी चलना, पहुंच गए ड्यूटी, चले गए कितने बजे 2 बजे 3 बजे, फजर भी जाया, तहज्जुद भी जाया, दुनिया हासिल करने की हो ना। नबी सलाम फरमाते ने जेड़ा आखिरत नूं सामने रख के दीन ते अमल करेगा, खुद नूं मजबूत करेगा, दुनिया के बारे नहीं सोचेगा। अल्लाह कहते ना रागिमा कहते ने नक रगड़ के आना, आ कहते नक नाल लकीरां कढ़वा छड़ियां इन्हां दियां। कदी गल सुनिए अज जो कोई दुश्मनी हो जाए या किसी का कोई मामला खराब हो जाए, कोई परेआं पंचायत बह जाए,
وہ کہندے نک نال لکیراں کڈ اتے کہندے کہ نہیں مقصد کی ہے ذلیل کرنا اللہ کہندے نے دنیا نک رگڑ کے اس بندے دے قدماں چ آئے گی جڑا بندہ دنیا وال نہیں ویکھے گا آخرت وال ویکھے گا ولل آخرت خیر لک من الاولی اللہ نے اگے کی فرمایا ولا سوف کڑی اللہ ویکھو اج میں پچھلے 6 مہینے حساب پورا کر کے ہٹنا ہے اللہ فرماندے نے ولا سوف یعطیک ربک فترضا اسی تانوں ایسا کچھ دیواں گے تسی راضی ہو جاؤ گے تانوں ایسیاں نعمتاں دیواں گے تسی راضی ہو جاؤ گے دنیا دیاں پریشانیاں تے صبر کر لو توکل رب تے رکھ لو امید نو زندہ کر لو پریشانیاں آئیاں نے آکھو میرا رب ٹالن والا وے دکھ آئے نے آکھو میرا رب دور کرنے والا ہے بیماریاں آئیاں نے آکھو میرا رب صحت دین والا وے نبی اسلام فرماندے نے اللہ پاک نے انعام دیتا والا سوف یعطیک ربک فترضا اور میرے بندے جڑیاں مصیبتاں دے ویلے پریشانیاں دے ویلے تو خود نو سہارا دیتا وے خود نو مضبوط کیتا ہے اپنا توکل میرے تے رکھیا وے میرے نبی اسلام فرماندے نے اللہ فرماندے نے والا سوف یعطیک ربک فترضا اور میرے بندے میں تینوں اتنیاں نعمتاں عطا کر دیواں گا تو راضی ہو جائے گا اللہ کہندے تو راضی ہو جائے گا راضی ایک نعمت کا تذکرہ کر دیواں نعمت ایک جنت دی سب تو وڈی نعمت اللہ اپنا دیدار کرواؤں گے آئے ہائے کیا سی پرکیف وہ کڑی ہوئے گی جدو اللہ پاک اپنے پردے نور دے ڈھا کے اپنے بندے نو زیارت کرواؤں گے مالکہ مسافر نو دعا کرنا انہاں سارے نو اپنے نور دیاں تجلیاں دیاں زیارتاں نصیب فرما دے وَلَا سَوْفَ يُعْطِيكَ رَبُّكَ فَتَرْضَى دو ایک کمال جدی سن لو نبی علیہ السلام دے کول ابن حبان جو حدیث پاک موجود ہے اور ابو داود دے اندر بھی ہے بڑی کمال درجے دی حدیث ہے نبی علیہ السلام دے کول عرابی آیا جا عرابی الی النبی صلی اللہ علیہ وسلم نبی علیہ السلام دے کول ایک عرابی آیا ہے اور جڑے عرابی نے نا انہوں نے ساڈا کام بڑا آسان کیتا ہے کھول کھول کے مسئلے رب نبی علیہ السلام نے پوچھے نے صحابہ ڈر ڈر کے پوچھتے سن جڑے کول رہندے سی بھی کتے غلطی نہ ہو جائے تو جڑے عرابی سن نا جنہوں آپ پینڈو کہندے ہیں دیہاتی اے ساڈے واسطے کام آسان کیتا ہے انہوں نے ایسیاں نبی علیہ السلام کول حدیثاں کڑوائیاں نے بڑی کمال درجے دیاں تے کیسے انداز توجہ رکھیے گا نبی علیہ السلام آ کے کہندے نے اللہ دے نبی جی مینوں قرآن یاد نہیں ہوندا میرے کو قرآن یاد نہیں کیتا جاندہ مینوں کچھ ایسے کلمات دسو ایسا وظیفہ دسو میں او وظیفہ کراں تے مینوں اللہ قرآن پڑھنے دے مطابق اجر عطا کر دے نبی علیہ السلام فرماتے ہیں کیوں نہیں پڑھ دے نبی علیہ السلام فرماتے ہیں ہاں دسنا وا تے نبی علیہ السلام فرماتے ہیں فقل پڑھیا کر سبحان اللہ والحمدللہ توجہ رکھ تسی بھی یاد کر لو سبحان اللہ والحمدللہ ولا الہ الا اللہ واللہ اکبر ولا حول ولا قوت الا باللہ 5 کلمے ہوئے آندہ اللہ نبی 1 منٹ رکے آجے انداز چیک کرو 1 منٹ رکے آجے آپ گننے لگا ہے سبحان اللہ میرے ہاتھ والے تسی دیکھنا ہے سبحان اللہ والحمدللہ ولا الہ الا اللہ واللہ اکبر ولا حول ولا قوت الا باللہ ہاتھ اتھے رکھے ہاتھ نہیں کھولے چلنا لگیا نا تے کہندا اللہ دے نبی جی ہاذا لرب فمالے اللہ دے نبی جی جڑا تسی مینوں کلمے دسے نے اے تے میرے رب واسطے نے اے تے رب دی عظمت والے نے میرے واسطے کی ہے ہاذا لرب فمالے ہاذا لرب فمالے میں قربان جاواں نبی پاک دے صحابے دے کولو تے نبی اسلام فرماندے نے اچھا تینوں تیرے واسطے بھی چاہیے نے ہاں تے نبی اسلام فرماندے نے 5 کلمے پڑھن تو بعد پڑھیا کر اللہم اغفر لی وارحمنی وعافنی واہدنی وارزقنی کنے کلمے ہو گئے 5 یہ تو پہلے 5 کنے ہو گئے انہیں ہاتھ اتھے رکھیا صحابی نے عرابی نے ہاتھ اتھے رکھیا ہے آندہ اللہ نبی 1 منٹ روک جائے میں گن لے آن دیو اللہم اغفر لے وارحمنی وعافنی واہدنی وارزقنی مٹھیاں بند کر لیاں نے
ਧਿਆਨ ਦੇ ਅੱਲਾ ਦੇ ਨਬੀ ਜੀ ਮੈਂ ਇਹਨਾਂ ਨੂੰ ਪੜਾਂਗਾ ਮੁੱਠੀਆਂ ਬੰਦ ਕਰਕੇ ਐਦਾਂ ਹੀ ਜਾ ਰਿਹਾ ਵੇ ਖੁਸ਼ੀ ਦੇ ਹਾਲਾਤ ਦੇ ਅੰਦਰ ਜਾ ਰਿਹਾ ਵੇ ਚਿਹਰੇ ਤੇ ਖੁਸ਼ੀ ਦੇ ਆਸਾਰ ਨੇ ਮੁੱਠੀਆਂ ਬੰਦ ਨੇ ਤੇ ਨਬੀ अलैहिस्सलाम राबी दी हालत वेख रहे ने ते नबी अलैहिस्सलाम फरमांदे ने ए मला यदैहि मिनल खैर ए मला खैर मिनल यदैहि नबी अलैहिस्सलाम फरमांदे ने आ जेड़ा मेरा राबी मुठियां बंद करके जा रहा वे ए मेरा सहाबी ए समझ लो कि खैर ना मुठियां बंद करके दे भर के खैर ना जा रहा वे खैर समेट के जा रहा खैर और जिन्हों रब की खैर मिल जाए ना उन्होंने सत्ते ही खैर होंदियां ने ओए वजीफा पढ़िया करो सहाबी ने मुठियां बंद कीतियां एवें जा रहा मुठियां खोल नहीं रहे नबी अलैहिस्सलाम फरमांदे ने ये मुठियां च खैर नूं भर के ले जा रहा है ओए खैर हासिल करो 10 कलमे पढ़िया करो सुबहान अल्लाहि वल्हम्दुलिल्लाहि वला इलाहा इल्लल्लाह वल्लाहु अकबर वला हौला वला कुव्वता इल्ला बिल्लाह अल्लाहुम्मा इगफिरली वरहमनी वआफिनी वहदिनी वरज़ुकनी नबी अलैहिस्सलाम फरमांदे ने जो बंदा कलमा पढ़दा है ना अल्लाहुम्मा इगफिरली अल्लाह दे जिंदगी दे गुनाह माफ कर देंदे ने अल्लाहुम्मा इगफिरली वरहमनी अल्लाह ते रहमतां दा नुज़ूल कर देंदे ने वआफिनी अल्लाह ते आफियतां दा नुज़ूल कर देंदे ने वहदिनी अल्लाह इनू हिदायत दा सर चश्मा बना देंदे ने वरज़ुकनी अल्लाह इहदे ते रिज़्क दियां बहारां लगा देंदे ने ऐसी ऐसी जगह तो अल्लाह रिज़्क देंदे ने बंदे दे गुमान च भी नहीं होंदा अल्लाह रिज़्क दे ढेर लगा देंदे पढ़िया करो वला सौफा युती का रब्बुका फतरज़ा अल्लाह कहते ने मैं तेनू ऐसा कुछ देवांगा तू राजी हो जाएगा अलम यजिदका यतीमन फआवा हाँ जी घड़ियां वेख रहे हो ना हले तो बड़ा टाइम बाकी है अल्लाह कहते ने अलम यजिदका यतीमन फआवा मैं रब ऐलान पिया करना महबूब अपनी तखलीक ते गौर करो तुसी दुनिया दे आए सी तुहाडा बाप दुनिया ते मौजूद नहीं सी पर मैं रब ने तुहानू जगह दिती इज्जत दिती मुकाम दिता है तेरे वास्ते खिताब एवे अपनी तखलीक ते गौर कर जो कुछ भी नहीं सी जो तेरे अखराजात तेरे खाने पीने का इंतजाम करने वाला कोई नहीं सी उदो रब तेरा इंतजाम करता सी होंदे बाप नू फिक्र होंदी है ना कि बच्चों वास्ते कुछ लैके जाना है फरमाया उदो पता ही किसी नू नहीं सी मैं रब तेनू उत्ते खुराक दे रहा सी अलम यजिदका यतीमन फआवा व वजदका ज़ाल्लन फहदा अल्लाह कहते ने जो तुसी बिखरे हुए सी ना असीं तुहानू कुव्वतां अता कीतियां मालिक वे तेनू मजबूत कर रहे ने तेरा तवक्कुल मजबूत कर रहे ने तेरी उम्मीद मजबूत कर रहे ने रब तेनू कहते ने मेरे बंदे एवं मायूस ना होवी ना उम्मीद ना होवी परेशान ना होवी मैं रब तेनू कहना है अलम यजिदका यतीमन फआवा व वजदका ज़ाल्लन फहदा व वजदका आइलन फअगना जो तेरे कोल कुछ भी नहीं सी जो तू किसी चीज़ का मालिक भी नहीं सी मैं रब ने तेनू मालिक बनाया है हर चीज़ तेरे ताबे की थी है मैं अल्लाह ने हर चीज़ तेरे वास्ते खोल खोल के बयान की है और हर चीज़ का तेनू मालिक बना छड़िया है उस मालिक वाले आ जा जिहड़ा रब तेरे वास्ते ज़मीनां बनाइयां तेरे वास्ते आसमान बनाए तेरे वास्ते अल्लाह कहते हैं परेशान क्यों होना है जी परेशान हो जाने ना परेशान नहीं होना रब ते उम्मीद मजबूत होनी चाहिए जो उम्मीद मजबूत हो जाएगी भरोसा रब ते तुहाडा मजबूत हो जाएगा ना अल्लाह फिर अल्लाह कहते हैं फाहुआ हस्बुहु असी उस बंदे नूं काफ़ी हो जाने हैं काफ़ी का मतलब समझते हो इत्थे कोई बंदा गलत काम करता है उन्होंने मगर MP की सपोर्ट होवे कोई गल नहीं MP साहब नाल ने सीना तान के बुराई करता है क्यों उन्हें पता मेरे मगर सपोर्ट MP दी है तो जेड़ा बादशाहां दा बादशाह कहता मैं तेरे नाल हाँ मेरी सपोर्ट सारी तेरे नाल है फिर परेशान क्यों होंदे हो की होया जब महंगाई होगी तो फिर की होया चीनी 90 रुपए किलो हो गई फलां इतना हो गया बट की होया भुखे सुते हो उदां दे ओ मालिक ने रोजी का इंतजाम किया तुहाडा तुसी परेशान नहीं होना ये दुनिया भावें जिदा मर्जी महंगाई कर दे तुसी परेशान नहीं होना क्यों अल्लाह फरमाते ने अल्हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन अर्रहमानिर रहीम
मालिक यौमिद्दीन इय्याका नअबुदु व इय्याका नस्तईन। मालिक ने फरमाया अगर महंगाई होगी परेशान नहीं होना है, मैं रब दे तवक्कुल तुसी रखना है, मैं रब दे पुख्ता उम्मीद तुसी रखनी है, भरोसा मैं रब ते रखना है। अल्लाह फरमाते ने कुरान दी पहली आयत के अंदर फरमाया है अल्हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन। पालन वाला ते मैं वां। कितनी महंगाई हुई है, कोई एक बंदा भुखा सुता है? वेले शुरू हाँ जी महंगाई हो गई है। और की होया महंगाई होगी? नबी इस्लाम के घर मेहमान आ गया है, सत्तां घरां पता किया खाने वास्ते चीज कोई नहीं, और तू नबियां नालों ते अफजल नहीं। पिगाम मिले हजरत जी साढ़े घर आए तीन दिन चार दिन तो चूल्हा ही नहीं चलता। कभी तुहाडे हालात ऐसे होए ने? मजबूत करो अपने आप को। एक टाइम का खाना ना भी मिले तो कोई गल नहीं, रब का शुक्र अदा करो। तुसी हाले तक गुठलियां चूसियां नहीं, तुसी दरख्तां दे पत्ते खा के गुजारा नहीं किया, लेकिन फिर भी सब तो ने शुक्री असी करने। और एक होर गल याद रखिया जे, अल्लाह कहंदे ने जिहड़ी सानू ज़ाहरी परेशानियां होंदियां ना जी, मुसीबतां आ जांदियां ने, परेशानियां आ जांदियां, असी कहंदे रोड ते जा रहे हैं, ब्रेक फेल हो गई, एक्सीडेंट, लत्त टुट गई, कोई ब्रेक फेल का करैक्टर नहीं। ऐ जी ठंडा पानी पी लिया, जुकाम हो गया, बुखार हो गया, नहीं, ठंडे पानी का कोई करैक्टर किरदार नहीं। डॉक्टर रात माजरत दे नाल अहे जी फलां चीज़ खा ली, गला खराब हो गया, बीमारी आ गई, फलां कीता फलां। अगर एवें ना करदा, एवें हो जाता तो बीमारी नहीं सी होनी। क्यों ना एवें होंदा? अल्लाह फरमाते ने वला नुज़ीक़न्नहुम मिनल अज़ाबिल अदना दूनल अज़ाबिल अकबर। ओ बंदे असी तेन मुसीबत देने आ, बीमारी रासी दी, ब्रेक फेल का कोई करैक्टर नहीं, असी तेरा खुद एक्सीडेंट करवाया, ठंडे पानी का कोई करैक्टर नहीं, असी खुद तेरे जुकाम लगाया, बुखार लिता है। क्यों? अल्लाह कहते छोटियां बीमारियां तेन मुबतला करने आ, मजबूत करो अपने आप को। एवें कहते हो जी हजरत जी इदा हो गया, डॉक्टर के कोल जाते हो, माँ बाप को गालियां देने वाला डॉक्टर को पहुंचा है, हजरत जी मेरे गुर्दे फेल हो गए, मैनू यह मसला बन गया। डॉक्टर ने कभी पूछे माँ बाप की खिदमत की? अज माँ बाप की ना फरमानियां करके कहते हो हजरत जी मेरी शुगर बढ़ गई, बढ़नी चाहिए। अल्लाह कहते ने वला नुज़ीक़न्नहुम मिनल अज़ाबिल अदना दूनल अज़ाबिल अकबर लअल्लहुम यरजिऊन। असी तुहानू बीमारियां दे मुबतला करने आ, मुसीबतां च मुबतला करने आ, क्यों? लअल्लहुम यरजिऊन, मेरी तरफ लौट आउन। जे सेहत च मैनू नहीं पुकारिया तो असी तेरा एक्सीडेंट करने, लत तोड़ छड़ी, बुला सानू, पुकार सानू, मंग मेरे को सेहत। अगर सेहत च नहीं बुलाया, असी बुखार दिता है, मंग मेरे कोलो, सेहत मंग मेरे कोलो, मेरे वाले आ, तवक्कुल मेरे ते रख, अपनी उम्मीद मेरे नाल मजबूत कर। वला नुज़ीक़न्नहुम मिनल अज़ाबिल अदना दूनल अज़ाबिल अकबर। किधर जाते हो हज़रत जी? परेशान क्यों होते हो? नहीं परेशान होना, कुछ भी हो जाए अल्लाह कहते हैं असी अपनी तरफ पलटन का जरिया रखे है, अपनी तरफ पलटन का। तो खुशकिस्मत जे जेड़ा रब, माँ कितना प्यार करती है, माँ बच्चे को मार के राजी नहीं। क्या रब सानू सजा दे के राजी है? नहीं। नबी सलाह फरमाते हैं जेड़ा बंदे के पैर से कंडा चुभदा है ना, अल्लाह इस कंडे की तकलीफ का बंदे को बेहिसाब अल्लाह अजर अता कर देता। बीमारी आई है, बुखार चढ़ गया, बाद लोग बीमारी को गालियां देना शुरू कर देते हैं। नहीं, नबी सलाम फरमाते हैं ये बीमारी तुहाडे गुनाह को खत्म करने का जरिया बन जाती है। ये अल्लाह है, अपने रब को समझो। दुआए अल्लाह जो कुछ असी आ 3-4 पॉइंट में बयान किए ने, दुआए कि अल्लाह सानू सुन सुना के अमल की तौफीक अता फरमाए। हाजा मा काना इंदी वल्लाहु आलम बिस्सवाब।